إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا
وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يسلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفعوا من الأرض ذلك لهم جزي في الدنيا وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ سُبْحَانَكَ لَا عِلْمَ لَنَا إِلَّا مَا عَلَّمْتَنَا إِنَّكَ أَنْتَ الْعَلِيمُ الْحَكِيمُ ہر قسم دیا حمدہ ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس دے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام عقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر اللہ کا بہت بڑا انعام ہے کہ اللہ نے سانو قرآن اور حدیث عطا فرمایا ہے خوش نصیب مقدر والے نصیب والے جنہوں اللہ نے قرآن دا علم فہم عطا فرمایا ہے اس روح زمین تے بد نصیب و لوگ نے
جنہوں نے قرآن پڑھے لیکن اس قرآن نو سمجھ نہیں پائے، اس قرآن نو مطلب دی حد تک پڑھے ہے اور اپنے مزاج دے مطابق اس دین اس اسلام نو تروڑ مروڑ کے اپنے عادت اور مزاج دے مطابق کرن دی کوشش کیتی ہے۔ اس روح زمین تے ایک فسادی گروہ، ایک خارجی گروہ ہے۔ جیسا کہ ملک پاکستان دے اندر جو حالات نے کہ الحمدللہ اللہ دی توفیق دے نال جڑی سورہ مائدہ دی آیت نمبر 33 میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت دے اہم مطابق خارجیاں دے خلاف پاک آرمی دا جہاد جاری و ساری ہے۔ دعا کرو اللہ اسلام اور دین دی سربلندی واسطے جڑے لڑدے نے اللہ انہاں دی مدد فرمائے۔ اللہ ان خارجیاں فسادیاں نو تباہ و برباد فرمائے۔ حضرات گرامی قدر، خطبہ جمعہ ایک اصلاحی تربیتی سبق ہویا کردے، اس کر کے حالات نو مد نظر رکھتے ہویا اج دی ملاقات دا جو سبق ہے فتنۃ الخوارج، خارجیاں دی علامات اور خارجیاں دیاں نشانیاں کی نے۔ دعا کرو اللہ اس فتنے تو سانو محفوظ فرما لے۔ میں انشاءاللہ العظیم 95% صحیح البخاری اور مسلم دیاں حدیثاں بیان کروں گا اور 5% اگر سنن ترمذی ابو داؤد دی حدیث بھی پڑھاں گا، لیکن وہ دی سند تے پوری پرکھ کر کے آیا کہ کوئی ضعیف روایت نہیں ہوئے گی۔ ساری صحیح الاسناد روایات تو صحابہ دے سامنے پڑھ کے اس عنوان نو سمجھانا چاہوں گا۔ حضرات گرامی قدر، میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا ہے۔ اس قرآن دی آیت اندر رب العالمین دا آرڈر ہے، حکم ہے۔ فرمایا جڑا اللہ دی زمین تے اللہ دی ترتیب فساد برپا کر دینے، گویا اللہ تے دے رسول نال جنگ کر دینے، انہاں دے بارے مسلماناں نو کی آرڈر ہے کہ انہاں نو قتل کیتا جائے، سولی چڑھایا جائے، اور جڑی مسلماناں دی امن والی زمین ہے ادھے تو نکال دیتا جائے۔ حضرات سورہ مائدہ ہے آیت نمبر 33، گھر جائیے مطالعہ کیجئے، قرآن دا ترجمہ پڑھیے، مالک کائنات دا پیغام سماعت فرماؤ، نوٹ کر کے لے جاؤ۔ اور ساڑی سب تو بڑی حماقت کم ظرفی ہے کہ اسی قرآن تو دور ہاں اور اسی ایسی ایسی بغاوت کر جانے ہیں، ایسے ایسے الفاظ بول جانے ہیں جڑے الفاظ قرآن دی آیت دے بالکل برعکس ہویا کرتے ہیں۔ حضرات جدوں بھی تہاڈا جی چاہے کہ اسی اپنے من دی صفائی کرنی ہے، اپنے اندرونی بیرونی اصلاح کرنی ہے، پھر قرآن نو ترجمے نال پڑھو، جدوں پڑھو گے اصلاح دی نیت دے نال،
پھر اللہ دی قسم تواڈی روح دی غذا قرآن بن جائے گا، تواڈی زندگی دا امن اور سکون قرآن بن جائے گا، پھر تسکین قرآن بن جائے گا۔ اسی اتنے مطلبی قرآن نو بھی پڑھیا ہے تے مطلب دے نال پڑھیا ہے، رب نو بھی پکاریا ہے تے مطلب دے اندر آ کے پکاریا ہے۔ آئیے اس عنوان تے قرآن تواڈی اور میری اصلاح پیا کر دے۔ خالق کائنات دا قرآن ہے۔ اللہ فرماندے نے یا میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب نبی جی اپنی زبان نبوت تو اعلان فرما دیجئے۔ اللہ رب العالمین دے قرآن دیاں بارشاں میرے محبوب پیغمبر دے قلب اطہر تے اللہ فرماندے نے انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ، اے او لوگ نے جڑے دنیا تے اللہ تے او دے رسول نال جنگ کرن والے، انہاں دی خامی کی ہے، انہاں دا گناہ کی ہے، انہاں دا جرم کی ہے، وَيَسْعُونَ فِي الْأَرْضِ فَسَادًا أَوْ يُقَتَّلُوا أَوْ يُسَلَّبُوا أَوْ تُقَطَّعَ أَيْدِيهِمْ وَأَرْجُلُهُمْ مِنْ خِلَافٍ أَوْ يُنْفَوْا مِنَ الْأَرْضِ، جڑے اللہ دی روح زمین تے فساد برپا کر دینے، اپنی من چلی دے مطابق فیصلے کرن لگ جان دینے۔ آئیے صحیح بخاری کھل گئی ہے، ان میں خارجیوں دا تعارف کروان لگا، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام دے کلو سوال پوچھیا گیا، میرے محبوب جی خوارج کون ہونگے، ایسے لوگ کڑے ہونگے جنہاں دے بارے عرشاں والے رب نے آرڈر دے دیتے نے انہوں قتل کر دیتا جائے۔ ایک مسئلہ سمجھ کے لے جاؤ، ایدہ مطلب اے نہیں کوئی میرے علاقے دے اندر خارجی مل جائے منوں اجازت دے میں قتل کر دیا، نہ میرے ویر، حکومت نو حکمرانہ نو اجازت ملی ہے قانون نافذ کرن، انہا خارجیاں دے بارے اللہ رب العالمین دا آرڈر حکمرانہ تک پہنچا دیتا جائے، انہا خارجیاں اللہ دے حکم دے مطابق قتل کر دیتا جائے، پھانسی دے دیتی جائے، اس زمین تو انہوں نکال دیتا جائے جس زمین تے اسلام ہے، جس زمین تے دین ہے، اللہ دے دین نافذ دے اندر فساد برپا کر کے مسلمانہ دے دلوں دے اندر نفرتاں پیدا کرنے والے انہاں دا سب تو پہلا وار آمینہ دے لال فرمان دے میں کم عمر دے لوگ لڑک بان دے اندر چھوٹے چھوٹے جڑے بچے نوجوانی دیاں سیڑیاں چڑھن والے انہاں تے حملہ کرنگے، انہاں نو مائل کرنگے، اجے انہاں دی عقل پختہ کوئی نہیں۔ ویر جی صحیح بخاری مسلم دی روایت فرمایا انہاں نو ورگلان گے، انہاں دی ذہن سازی کرنگے، مسلمان دے خلاف کھڑا کر دینگے، مسلمانوں دے اتحاد نو توڑن دی کوشش کرنگے، پر لوگوں ایسے فسادی لوگ جنہاں نو رب العالمین اعلان کر کے فرما دیتا ہے کہ مسلمانوں انج دے لوگ فسادی ملن، انہاں نو قتل کر دیو، انہاں نو پھانسی دے دیو، انہاں نو جلا وطن کر دیو۔ آئیے میں پھر صحیح بخاری دی حدیث پڑھن لگا، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا
انہاں دیاں علامتاں شکل و صورت کیسی، انہاں دی گھنی داڑھی ہوئے گی، انہاں دے سر منڈے ہون گے، پتہ چلیا اسلام دا لبادہ اوڑیا ہوئے گا، کلمہ گو ہون گے، لیکن ہون گے فسادی۔ میرے محبوب نے فرمایا ایسے لوگ ہون گے جنہاں دیاں نمازاں ورمے کے تسی اپنیاں نمازاں نو حقیر جانو گے، اتنے لمبے لمبے سجدے، اتنے لمبے لمبے قیام ہون گے۔ اے انہاں لوگاں دی نشانی ہے، لوگ جڑے اسلام تو خارج ہو چکے نے، جڑے مسلماناں نو لڑان واسطے پروپیگنڈے کرن والے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی، صحیح مسلم دی روایت کہن لگے لوگوں میں اللہ دے نبی کو پوچھیا، میرے محبوب حرم وال بیٹھے نے، حرم دے اندر تشریف فرمانے، آمینہ دے لال علیہ السلام نے انج مشرق وال اشارہ فرمایا، آپ نے فرمایا خارجی دروالے علاقے وال زیادہ ہونگے، لوگوں محاسبہ کیجئے، اج ملک پاکستان بھی مشرق وال بن دے، افغانستان بھی مشرق وال بن دے، پتہ چلیا آمینہ دے لال نے اندر اشارہ فرمایا، آئیے لوگوں میرے محبوب علیہ السلام کو پوچھیا گیا، اللہ دے نبی جی انہاں دا مزاج کیسا ہوئے گا، انہاں دا انداز کیسا ہوئے گا، انہاں دا کردار کیسا ہوئے گا؟ لوگوں ذرا توجہ فرمایا جی، ایک کون لوگ نے جنہاں دے بارے اللہ نے قتل دے آرڈر دے دیتے نے، جنہاں دے بارے میرے رب نے کہہ زمین تو نکال دو، چلا وطن دے آرڈر میرے رب نے دے دیتے نے۔ اے او لوگ نے جڑے انتہا پسند ہونگے، اے شدت پسند ہونگے۔ صحیح جامع ترمذی دی روایت میرے سامنے آ گئی، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جس بندے دے اندر 4 خوبیاں ہونگیاں، او دے تے اللہ نے جہنم نو حرام کر کے جنت نو واجب کر دیتا ہے۔ جس بندے دے اندر ایک کوئی 4 خامیاں ہونگیاں، اللہ نے جنت نو حرام کر کے جہنم نو واجب کر دیتا ہے۔ لوگوں نہ 4 میں جو ایک خامی اے ہوئے گی، جس بندے دے اللہ نے جنت نو حرام کر دیتا ہے، اللہ نے جہنم نو واجب کر دیتا ہے۔ میرے محبوب فرماندے نے او دا مزاج بڑا شدت والا ہوئے گا، او کسی دی گل نو ایکسپٹ کرنے والا نہیں ہوئے گا، او جماعت تے گروہ دے نال چلن والا نہیں ہوئے گا، او تنہا پسند ہوئے گا، او کہے گا میری گل دا مقابلہ ہی کوئی نہیں، کسی دی گل نو اہمیت ہی نہیں دوے گا، ہر وقت یہ کوئی سوچدا ہوئے گا کہ میں سب نالوں قیمتی گل کرنے والا، اے جننے بھی لوگ بیٹھے نے انہاں میں جو سب نالوں زیادہ میں نے کہا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بندہ جڑا ہے نا شدت پسند بندہ، اللہ نے جنت نو حرام کر کے اللہ نے جہنم نو واجب کر دیتا ہے۔ یہ خارجیاں دی سب تو بڑی علامت ہے۔ اج پوچھو جا کے وہ کہندے نے ساڈے تو بڑا دیندار ہے کون ہے؟ اسی دین اور اسلام دے ٹھیکیدار ہاں، اور شدت پسند انتہا پسندی انہاں دے اندر۔ حضرات یہ میری بات نہیں، آج دے خطبہ جمعہ دے اندر میں جو بھی دلائل داں گا صحیح سند دے نال آمینہ دے لال تو ثابت نے صلی اللہ علیہ وسلم، اور اصلاح کرنی ہے کہ اللہ ساڈا مزاج انجدہ نہ بنائے۔ اگر جماعت دے فیصلے اندر کوئی کمی پیشی ہو جائے نا،
اے نہیں کہ بندہ کہے میں کلا ہی ٹھیک ہاں تسی اپنے سنبھالو میں سائڈ تے ہو گیا میرا تہاڈا لین دین ہی کوئی نہیں میں تہاڈے وچ بہنا ہی نہیں میں ملنا ہی نہیں. حضرات اس بندے نو کہا جاندا ہے تنہا پسند جیڑا وعدہ گھاٹا برداشت کرنے والا نال لے کے چلن والا پورے خاندان نو لے کے چلن والا برداشت کرنے والا صبر کرنے والا. ایسے بندے دے بارے میرے محبوب نے فرمایا اللہ نے جہنم نو حرام کر کے جنت واجب کر دیتی. تینا دی ایک نشانی سمجھ آ گئی ہے. آؤ ہوں دوسری بات تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرمان دے ریاست حکمران دے خلاف تانا زنی کرنگے انہ دے خلاف محاذ کھڑا کرنگے انہ دے فیصلے نو فیصلہ ماندائی کوئی نہیں آمدن نہیں انہ دے کفر تے شرک دے فتوے لگانگے. حضرات ذرا توجہ فرمایا جے قرآن پڑھنے والے میرے محبوب فرمان دے ایک قرآن پڑھنے والے ہوں گے پر قرآن دیاں آیتاں جڑیاں کافران دے بارے اللہ نے اتاریاں اے حکمران مسلمانان دے بارے فٹ کر کے حکمراناں دی مخالفت کرنگے. حضرات اے او لوگ نے جڑے خارجی نے اے انہاں دا مزاج نہ جڑے خارجی نے میرے پاک پیغمبر السلام نے فرمایا انہاں دے نعرے بڑے بڑے عظیم ہونگے نعرے تکبیر لگان والے ہونگے بڑیاں اچھیاں اچھیاں نصیحتاں کرن والے ہونگے بڑے اچھے اچھے الفاظ اپنی زبان تو جاری کرن والے ہونگے لیکن لوگوں انہاں دا مزاج ہوئے گا مسلمان دے خلاف کھڑا کر دیں گے پائی پائی دا دشمن بن جائے گا مسلمان دا قاتل بن جائے گا کلمہ کو دا گربان پکڑ لوے گا. اصل مجرم اے دو ویر نہیں اصل مجرم کون نے جڑے فسادی نے انہاں نو لڑان والے انہاں نو ورگلان والے انہاں نو ابھارن والے. لوگوں اسلام نو سمجھے آجے اج دے دور دے اندر جڑا قرآن دا ناظرہ بھی نہیں جاندا اج سوشل میڈیا تے کوٹ پا کے بہ جاندا ہے فتوے دین واسطے او ایلیگیشن لگاندا ہی جاندا ہے اپنی مرضی دیاں تشریحاں کردا جاندا ہے. پر لوگوں نہیں اج تانوں سوشل میڈیا تے کوئی لاکھ قلیل ملے گا جڑا مسلماناں دے اتحاد دی گل کردا ہوئے گا. اسلام تینوں مینوں جوڑن واسطے آیا اسلام تیرے میرے اندر خیر خائی پیدا کرنے واسطے آیا اسلام تیرے میرے اندر بھائی چارہ پیدا کرنے واسطے آیا. میاں جدوں کوئی کسی ویر دا دشمن بن جائے نا پھر ڈر جائیں کہ میرے اندر انہاں خارجیاں دی فطرت تے نہیں آ گئی انہاں خارجیاں دا کوئی ایسا مزاج تے نہیں آ گیا. حنین دا موقع آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے پیارے بلال نو نال لے بلال دے ہتھاں وچ چاندی ہے میرے محبوب اینج چاندی پکڑ دینے بیل آمینہ دلال تقسیم پہ کر دینے. آؤ میں دسنا چاہنا میرے محبوب نے جس وقت تقسیم کر رہے ایک اون والا بندہ آیا آکے اندر اے محمد صلی اللہ علیہ وسلم آج خارجی جنہوں میرے پیغمبر دا انصاف پسند نہیں اندر محمد صلی اللہ علیہ وسلم تسی انصاف نہیں پہ
کر دے انصاف کرو. آمینہ دے لال نے فرمایا وہی لگا اور تیرے واسطے ہلاکت ہوئے, تو تباہ ہو جائے, تو برباد ہو جائے. اور ظالم کی بیا کہنا ہے اگر اس روح زمین تے محمد انصاف کرنے والے نہیں نال پھر دستے سے کیڑا بندہ انصاف کرنے والا ہے. پتہ چلے جڑا خارجی بندہ ہے نا ایڈی کسے نال نہیں بندی, اے کسے دے فیصلے نو مندا ہی نہیں, اے ہمدا ساری دنیا ہی غلط ہے, بس جو میں کہہ دیتا ہے میرا فیصلہ صحیح ہے, میں اپنے فیصلے دے اندر صحیح ہوں. میرے محبوب فرماندے ہیں اے او ظالم نے, اے او لوگ نے جنہیں قرآن دے پڑھن گے پر قرآن انہاں دے حلق تو نیچے نہیں اترے گا. حضرات کی معنی بنے گا ایک دن دے وچ پانچ پارے پڑھنا کوئی کامیابی نہیں, اس قرآن تے عمل کرنا کامیابی ہے. کی معنی بنے گا بڑی خوبصورت آواز نال قرآن دی تلاوت کرنا کلی کامیابی نہیں, اس قرآن تے خوبصورتی نال عمل کرنا کامیابی ہے. ویر جدے قرآن حلق تو نیچے نہیں اتریا, آمینہ دے لال نے فرمایا اے او لوگ نے جنہاں دے بارے رب نے ورن جاری کر دیتے ہیں انہاں نو قتل کر دیتا جائے. جڑے خارجی نے قرآن دیاں آیتاں اپنے مطلب نہ لیا کے مسلماناں تے فٹ کر جان والے اپنی اصلاح واسطے قرآن نہیں پڑھن گے, اپنی تربیت واسطے قرآن نہیں پڑھن گے. ایک اور مقام ہے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال تشریف فرمانے. حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ میرے محبوب دی خدمت دے اندر, میرے نبی دی خدمت دے اندر کوئی چیز بھیجی ہے, آمینہ دلال تقسیم پہ کر دے. ایک آن والا ہے تے آکے کہندہ اے محمد اتق اللہ صلی اللہ علیہ وسلم, اے محمد اللہ دے کولوں ڈر جاؤ, تسی تقسیمی درست نہیں کر رہے. لوگو اے وکھو اے کوئی لوگ نے جنہاں نے میرے پیغمبر کو نہیں چھوڑیا, جنہاں نے میرے پیغمبر تے تنقیداں کر دیتیاں یار, جنہاں نے نبی تے تنقید کر دیتی ہے, جنہاں نے پیغمبر تے عدل تے یقین نہیں رہا. دس تے صحیح ویر انہاں نو اج دے دور دی ریاست, اج دے دور دے حکمراناں تے کتھے یقین رہے گا. پتہ چلے آؤ لوگوں انہاں لوگاں نے میرے پیغمبر تے طنز کیتی ہے, میرے محبوب نو فرمان لگے نا میرے محبوب اے او بد نصیب جدی پشت وچوں ایسے لوگ پیدا ہون گے جنہاں دے قرآن اثر نہیں کرے گا. اے نمازاں پڑھن والے ہون گے, قرآن پڑھن والے ہون گے, انہاں دیاں نمازاں اتنی اعلیٰ ہون گیاں, انہاں دی عبادات وروے کے نام بندہ رشک کرے گا یار کاش اجدہ عبادت گزار میں بن جاندہ. پر لیکن قرآن تے عمل کرنے والے نہیں ہون گے, قرآن دیاں ایتاں پڑھ کے اپنے مطلب دا مطلب کر کے عکس کر کے امت نو لڑان والے ہون گے. حضرات میں اس حدیث تو ایک پیغام اور تواڈے تک پہنچانا چاہنا. ویر جی اینا کہیں کہ اے بندہ فلاں فرقے دا, اے بندہ فلاں فرقے دا, اے بندہ میرے واسطے محبت دے لائق نہیں. ویر کلمہ گوئے تمہیں دے نال محبت کرنی ہے, اصلاح دا پہلو اپنے کول رکھے کر دعوت دے میدان اندر سرگرم ہو جاؤ.
لیکن نفرت چھوڑ دے دعوتاں کر دے. اے ویدنا خارجیاں دی نشانی ہے. اپنے تو علاوہ کسے نو نیک سمجھ دے ہی نہیں, اپنے تو علاوہ کسے نو جنت دا حقدار من دے ہی نہیں. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایدی پشت وچوں ایدی نسل وچوں ایسے لوگ پیدا ہوں گے. اللہ دے نبی جی کیسے لوگ پیدا ہوں گے؟ فرمایا ایسے لوگ پیدا ہوں گے جڑے نمازاں تے پڑھ دے ہوں گے, قرآن دیاں تلاوتاں دے کر دے ہوں گے, پر اے بد نصیب اسلام تو انج خارج ہو جان گے جویں تیر جانور دے وچوں کراس ہو جاندا ہے. جانور نوں پتہ ہی نہیں لگدا اتنی تیزی دے نال اے ظالم خارج ہو جان گے اسلام تو. پتہ چلیا جیڑا بندہ فسادی ہے نا, جیڑا بندہ مسلمان لڑان والا ہے نا, انہوں میرے پیغمبر نے خارجی کیا ہے. پتہ چلیا اوری زندگی دیاں عبادتاں ضائع, پتہ چلیا اودا قرآن پڑھنا اودیاں نمازاں میرے رب دے ہاں کوئی قابل قبول نہیں. آئیے لوگوں, اے او لوگ نے جڑے مسلماناں دے خلاف اج محاذ گرم کر کے بیٹھے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں سانو لگدا ہے انہاں دا کردار اتنا اعلی اتنا پیارا, اے جناب میرے پیغمبر نے ساریاں نشانیاں دس کے فرمایا کہ لوگوں انہاں دیاں داڑیاں بھی گھنیاں ہون گیاں, انہاں دے سر بھی منڈے ہون گے, اے قرآن پڑھن والے ہون گے, اے نمازی ہون گے, اپنے آپ نو سب نالوں بڑا دیندار سمجھن والے ہون گے. میرے پیغمبر نے فرمایا لیکن خارجی ہون گے, فسادی ہون گے. ایک دور آئے گا جدوں دجال آئے گا, اے دجال دے ساتھی ہون گے. دجال دے ساتھی نمازی ہون گے. ایک گروہ اے بھی دجال دے نال ملے گا, خارجیاں دا گروہ ہوئے گا جنہاں دیاں عبادات وال ویکھ کے بندہ رشک کرے گا. لیکن جرم کی ہوئے گا, مسلمانہ دے بارے انہاں دا عقائدہ اور جو نظریہ ہوئے گا بڑا شدت والا ہوئے گا. میرے محبوب علیہ السلام دی صحیح بخاری دی روایت نوٹ کر لو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانہ دے قاتل ہون گے, بت پرستان دے حمایتی ہون گے. مسلمان چنگے نہیں لگن گے, مسلمانہ دے ہر فیصلے دی مخالفت کرن گے. لیکن جڑے غیر مسلم بت پرست ہون گے انہاں دی حمایت کرنے والے ہون گے. سب تو بڑی نشانی ہے, زبان نبوت ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائی نشانی لوگوں آؤ اسی اپنی اصلاح کرنا چاہتے ہیں. ساڈے اندر کسی مسلمان کلمہ گولے بارے کوئی بغض نہیں ہونا چاہیے, کوئی حسد نہیں ہونا چاہیے, کوئی نفرت دا پہلو نہیں ہونا چاہیے. مسلمان انما المؤمنون اخوہ ہے, مسلمان دی تربیت ہے, اشداء علی الکفار ہے, رحماء بینہم, کفار دے خلاف سخت ہے, اودا مزاج سخت ہے, اودا رویہ سخت ہے, اودا کردار سخت ہے. جنہوں واری کلمہ گولی آئے گی, جنہوں واری مسلمان دی آئے گی, پھر رحماء بینہم, مزاج بدل جائے گا, کردار بدل جائے گا, انداز بدل جائے گا, اور اپنے مسلمان بھائی دا سب نالوں زیادہ خیر خواہ بندہ ہوئے. اور میں اپنی بات نہیں کر رہا, قرآن جے یا حدیث جے, آمینہ دے لال علیہ السلام دا فرمان جے سچا.
فرمایا کہ مسلمانوں دے قاتل ہون گے. آؤ شدت پسند تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے انہاں دا مزاج انجدا ہوئے گا, انہاں ریاست تے حکمراناں تے یقین نہیں ہوئے گا. اگر انہاں دے سامنے کوئی گناہ کرے گا اے انہوں سمجھیں گے میرے اتے فرض ہو گیا میں انہوں قتل کر دیا, اپنی مرضی دے نال انہوں قتل کر دیں گے. نہیں دیکھیں گے کہ بندہ اجے گناہ کیتا ہے, اللہ نے موت تک معافی دیاں مولتاں دے دیتیاں نے, او دی تربیت کرن دی کوشش نہیں کریں گے, او دی اصلاح کرن دی کوشش نہیں کریں گے, او دیاں تربیتاں انہوں تبلیغ نہیں کریں گے, بس اپنا فیصلہ کر کے انہوں قتل کر دیں گے. آئیے لوگو ایک اور حدیث نور فرماؤ. آمینہ دے لال صلاۃ والسلام نے فرمایا انہاں دے نزدیک سب نالوں زیادہ نفرت دے لائق ایسے مسلمان ہون گے جنہاں دا انہاں دے مزاج دے خلاف انہاں دے فیصلے ہون گے. اے کہن گے اس روح زمین دے سب نالوں زیادہ نفرت والے اے مسلمان نے ویر جی تیری میری تربیت اسلام نے کی ہے. ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال پتہ چلیا ایک بندے نے کیڑیاں دی کھوڑ نو آگ لگا دیتی ہے. میرے محبوب نبی تک اطلاع پہنچیاں حضرت جی آج تیرے میرے واسطے عام چیزیں نال ویکھنا میرے نبی نے تربیتاں فرمائیاں کیڑیاں دی کھوڑ نو آگ لگاؤں والے نو میرے محبوب نے بلایا. آپ نے فرمایا تے اللہ دی لعنت برسے, اللہ دی مخلوق تے کیوں پہ ظلم کرنے. آج دین آج اسلام آج مومن دی تربیت سانو اجازت نہیں اسی کیڑی دا بھی قتل کر دئیے, پر ایسے لوگ جنہاں دے نزدیک دنیا دے سب تو عظیم لوگ مسلمان کلمہ گو اینجی ہوں گے جنہیں پوری زمین دے سب نال زیادہ نفرت دے لائق لے مسلمانہ دا قتل عام کر دیں گے, بت پرستان دی حمایت کریں گے. آئیے لوگوں صحیح بخاری کھل گئی ہے. آمینہ دے لال صلاۃ والسلام اے تشریف فرماؤ میرے پیغمبر دے سامنے میرے نبی دے صحابہ موجود ہیں. آپ نے فرمایا میرے صحابہ ایک عورت نو اللہ نے جہنم اندر چھوڑ دیتا ہے, اللہ نے انہوں جہنم دا عذاب دیتا ہے. صحابہ نے پوچھا اللہ دے نبی جی جرم کی ہے. فرمایا ایک نے بلی دے بچے نو بن دیتا ہے, نہ انہوں کھان نو کوئی چیز دیتی ہے نہ پین نو کوئی چیز دیتی ہے. ایک بھوکھا دے پیاسا مر گیا ہے. اس ظلم دے بدلے اللہ نے اس عورت نو جہنم دا ایندھن بنا دیتا. حضرات آج دین آج اسلام آج مومن دیاں تربیتاں سانو اسلام اجازت نہیں دیندا اسی کسے جانور تے ظلم کریے, سانو اسلام اجازت نہیں دیندا اسی اللہ دی مخلوق تے حملہ کریے. مومن تے ایک کوئی کر دینا جدے دل دے اندر روح باؤ بینہ ہوا, آپس دے اندر بھائی چارہ ہوئے, آپس دے اندر پیار ہوئے, آپس دے اندر محبت ہوئے. لوگوں اس روح زمین دے جیڑا بندہ اس عقیدے دا اس عقیدے دا قائل ہے, جیڑا بندہ اس نظریات دا قائل ہے کہ جیڑی اس دنیا تے مسلمان حکومت فیصلہ کر دیئے مینوں فیصلہ ہی منظور نہیں, مینوں نہ دا کوئی حکم منظور نہیں, میں نہ دی ریاست نو تسلیم نہیں
کرتا اے تنہا پسند جڑا آندا ہے اس روح زمین تے اج کافر چنگے ہو گئے بت پرست چنگے ہو گئے یہودی چنگے ہو گئے عیسائی چنگے ہو گئے اور غیر مسلم چنگے پر اے مسلمان حکمران چنگے نہیں انہاں دا کوئی فیصلہ چنگا نہیں آئیے لوگوں میں اپنی بات نہیں کر رہا میں دلائل حدیث تو دے کے اپنی تیری اصلاح کر رہا ہے لوگوں میرے پیغمبر نے فرمایا جن بندے مسلمانہ دی ریاست دے خلاف کھڑے ہونے والے انہاں دی مخالفت کرنے والے انہاں نو برا سمجھنے والے اے مسلمان نے تربیت نہیں کر دے تبلیغ نہیں کر دے فرمایا خارجی لوگ نے اللہ نے آرڈر دے دیتا ہے اے حکمرانوں اللہ نے تمہاروں حکمرانیاں دے دیا نے ایسی برسلارو اللہ نے تمہانوں عہدے تے مقام دیتے ہیں اللہ دی اس زمین تے نا امن قائم کرو اگر فسادی باز نہیں آندے اگر خارجی باز نہیں آندے انہاں نو قتل کر دیتا جائے انہاں نو جلا وطن کر دیتا جائے ایک دن تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال تشریف فرمانے میرے پیغمبر دے کو سوال کیتا گیا آمینہ دلال اس روح زمین دے سب نالو گندے لوگ کون نے سب نالو زیادہ برے لوگ کون نے حضرات ذرا توجہ فرمائیے یہ صحیح بخاری دی روایت ہے آمینہ دلال فرماندے نے جڑے لوگ زمین دے فساد برپا کرنے والے جڑے لوگ مسلمانہ دے اندر انتشار پیدا کرنے والے جڑے لوگ مسلمان ورگلا کے مسلمان دے خلاف لڑان والے مسلمانوں دے درمیان آپس دے اندر محاذ قائم کرنے والے مسلمانوں دے درمیان نفرتاں پیدا کرنے والے لوگوں آؤ اج دے انہاں حالات دے بارے موازنہ کر کے آیا جی میرے پیغمبر نے فرمایا جہنم دے کتیاں میں جو کتے او لوگ نے حضرات جڑے زمین دے فساد برپا کر دے جڑے ظالم نے جڑے خون خار مسلمانہ دے دشمن نے آئیے لوگوں پتہ چلیا مسلمان دا دشمن نہیں ہو سکتا اگر مسلمان دا دشمن نا پھر ساریاں حدیثاں مد نظر رکھے آجے آمینہ دے نال دے اس فرمان مد نظر رکھے آجے اللہ دے نبی نے اس روح زمین تے سب نالو زیادہ گندے سب نالو زیادہ برے لوگاں دی نشاندہی کی دیئے آمینہ دے نال نے جہنم دیاں گارنٹیاں دی دیاں نے میرے محبوب فرمان دے نے او بندیاں دیاں عبادتاں قبول نے انہاں دیاں نمازاں قبول نے انہاں دے حج عمرے قبول نے انہاں دے قرآن دیاں تلاوتاں قبول نے پتہ چلیا اے جرم ایسا جرم ہے اس جرم دی سزا یہ ہے اللہ رب العالمین دار اسلام تو خارج کر دیں دے اللہ رب العالمین دیاں عبادتاں او دے منہ تے دل مار دے اے بیگنا اسلام بھائی چارہ سکھا گیا اسلام محبتاں سکھا گیا اسلام ہمدردیاں سکھا گیا اسلام احسان و ہمدردی دا سانو سبق دے کے چلا گیا پر لوگوں اسی تربیتاں نہ کر سکے اپنی اصلاح نہ کر سکے اج قرآن ہر گھر وچ موجود ہے پر اودے تے عمل کون کر دے پیا کس گھر دی چار دیواری اندر ٹائی پانچ مرلیاں دے اندر اسلام پورا نافذ ہوئے حضرات ذرا لمحہ فکری آجے لیکن لوگوں میں جڑا آج دے خطبے جھونے دے اندر پیغام دے کے جا رہے ہیں لوگوں اس فساد تو بچے آجے اگر بیکے نہ دو بھائی اکھڑ پہلے آگے سلو دا پہلو اختیار کرے آجے اگر بیکے نہ باپ دے بیٹا اینا دے اندر تنازع
منگیا آ کے سلو کروائی جوڑی انہوں لوگوں جڑا کلمہ گو دے نال نفرت کر دے لوگوں دے بارے رب دا قرآن آندا ہے اسلام تو خارج ہو جاندا ہے اے فسادی بندہ ہے جڑا زمین دے فساد پھیلاندا ہے ایک نو اباردا ہے دوسرے نو برگلاندا ہے انہاں نو لڑا کے آپ تماشا پیا ویکھدا ہے آئیے لوگوں اس خطبہ جمعے نو ضائع نہ کریا جے اج دے دور دے اندر تیری میری ذمہ داری کی ہے اللہ دی توفیق دے نال اللہ نے ہمت دیتی ہے پاک آرمین خارجیاں دا مقابلہ پہ کر دیئے اے فتنہ تو خارج یہ اسلام تو خارج ہو چکے نے انہاں دا مقابلہ اپریشن پہ کر دیئے اج تو میں پاک آرمی دی سپورٹ بن جائیے انہاں دے گروہ اندر شامل ہو جائیے کیونکہ انہاں نے اس آیت مستاق اے عمل کی ہے حضرات ذرا توجہ فرمائیے دوسرا سبق کی ملی ہے ساڑھے دل دے اندر ہر کلمہ گو ہر مسلمان دی عزت ہوئے تکریم ہوئے تے احترام ہوئے لیکن انہاں خارجیاں دے بارے ساڑھے دل وچ کوئی محبت جنہاں دے بارے رب نے آرڈر دیتا ہے فرمایا انہاں نو چلا بدل کر دیو اپنی زمین تو نکال دیو جڑے فساد برپا کر دینے اور کدی تاریخ اٹھا کے دیکھو کتنے کثیر تعداد علماء دے قاتل افغان نے مسجد دے اندر مصلی دے کھڑے امامت کروان دے شہید کیتے گئے علماء اور کئیاں دے بازو اتارے گئے سنت رسول زندہ کرنے واسطے جنہاں نے رفع الیدین کیتا انہاں نے بازو کاٹ دیتے نے کئی علماء نو ظلم دا نشانہ بنایا اے خارجی ہونے جڑے علماء دے قاتل نے محدثین دے قاتل نے اور بہت زیادہ ظالم نے انہاں دے اندر نرمی نہیں ایک امام گزرے نے بہت بڑے ایک یہودی تے ایک مسلمان کلمہ گو خارجی انہاں دوہاں نے ارادہ کیتا ہے کہ ایک مسلمان نو قتل کرنا ہے یہودی کہندا ہے کہ اینو قتل کر جان چھاڑ یعنی جان نکل جائے گی بدلہ پورا ہو جائے گا لیکن خارجی آندا ہے میں زندہ دی کھل اکھاڑ رہی ہوں اتنا ظالم ایدہ ظلم دیکھ کے یہودی کمب گیا انہیں کیا خارجی کلمہ گو ہو کے قرآن دے اتنے برعکس دین دے اتنے برعکس جا رہے ہیں اتنا شدت پسند دے اندر نرم گوشہ ہی موجود نہیں لیکن اسلام کی آندا ہے انما المؤمنون اخوہ اسی اتنا ظلم کدی کافران تے نہیں کیتا جتنا خارجیاں نے مسلمانوں تے کیتا اسی کافرانو اتنی شدت دے نال جہنم واصل نہیں کیتا جتنا انہا خارجیاں نے علماء محدثین نو اتنی شدت دے نال شہید کیتا ہے حدیث سے پورے این مستاق خارجی انہا دی نشانی ہے کہ انہا اندر نرم گوشہ نہیں ہوئے گا تھیس کر کے میرا بھی اے اگر علماء دے محدثین دے سکے نہیں سی یہ تو اڈے میرے بھی سکے نہیں قرآن نے ڈکلیر کیتا ہے حدیث نے واضح کر دیتا ہے خارجی نے انہا دے خلاف جہاد فرض ہے تے حکومت پاکستان کر رہی ہے دعا کرو اللہ کامیابی عطا فرمائے اللہ انہا خارجیاں تباہ و برباد فرمائے اللہ ساڑھے اندر اے کوئی خسرت نہ ہوئے جس خسرت دے نال اسی بھی انہا خارجیاں دے اندر شامل ہو جائیے اللہ ساڑھی اصلاح ہو جائے اور سانو اس گروہ اندر شامل کر جدے بارے آمینہ دے لال نے فرمایا ہے
کہ جڑا بندہ خارجیاں دے خلاف حکومت نال مل کے جہاد کرے گا اس دور دا سب تو عظیم ترین مجاہد ہوئے گا۔ تے اللہ سانو بھی انہاں دے اندر شامل فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔